آپ فرمیندن کہ جرا میرا غلام ہاں میں اپنے غلام کو آکھے سامنے جرا گرجا ہے سامنے جرا چرچ ہے جرا جتھاں یہودی عبادت کرندن ان کو گرجا دین حضرت ابو بکر صدیق نے اپنے غلام کو بھیجا ون ان گرجے دے وچ جرا پادری راندا پیا ہوے اون پادری کو ون کیا کہ اسا مسافر اسے شام ویندے پیسے موسم خراب تھی گیا سیتھاں رات رہنا چاہندے سے سکو رات رہن دی اجازت دیو ہن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا جرا غلام ہا او ون کے جناب والا گرجے دا ون کے دروازہ کھڑکیندے پادری ہا اون پادری دا ایک نوکر ہا او نوکر باہر نکتا تے حضرت ابو بکر دا نوکر اون کو آدے کہ اسا سفر شام کرندے پیسے موسم دی تبدیلی دی وجہ تو موسم دے خراب ہون دی وجہ تو اسا رات رہنا چاہندے سے سکو رات رہن دی اجازت دے سو یا کہنا ہن جناب والا او جڑا پادری دا نوکر ہا اون پادری دے نوکر نے آکھے کہ جناب والا 20 سال تھی گئے میں ای پادری دی خدمت چ رہندا پیاں 20 سال تھی گئے میں دی نوکری کرے نہ پیاں ایک کتھیں اج تک کہیں مسافر کوئی تھا نہیں رہن دیتا حضرت ابو بکر دے غلام نے پوچھا کیوں نہیں رہن دیتا پادری دے نوکر نے آکھے کہ ایک دفعہ ایتھا ایک بندہ آیا ہا او ان کے ایتھا رات رہیا ہا اون رات دا گناہ کیتا ہا اون گناہ دی وجہ تو اے جڑا پادری ہے ان دی عبادت دے وچ بڑا خلل پے گیا ہا اے جڑا پادری ہے ای پادری بڑا جناب والا پریشان تھیا ہا ہوں دیوار تو گن کے اج تک ای پادری نے کہیں کوئی تھا نہیں رہن دیتا ای پادری نے جناب والا اج 20 سال تھی گن میں دی نوکری کرے نہ پیاں اینا کہیں کو رہن دیندے ایتھا کہیں کو رات نہیں رہن دیندا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا جڑا غلام ہا حضرت ابو بکر صدیق دی خدمت حاضر تھی کہ عرض کیتی اس قبلہ او جڑا پادری ہے او آدھے کہ اسا ایتھا رات کہیں کو نہیں رہن دیندے کیونکہ ایتھا ایک بندہ آیا ہا 20 سال پہلے اون گناہ کیتا ہا گناہ دی نحوست دی وجہ تو اے پادری آدھے میں بڑا پریشان تھیا ہاں جے دی وجہ تو اے رات کہیں کو نہیں رہن دیندا حضرت ابو بکر صدیق نے اپنے غلام کو فرمایا ونج اون پادری کو ونج کیا تیرے کنے کوئی گارنٹی ہے کہ ہر آمن والا بندہ گناہ کر کے ویسے تیرے کنے کوئی ثبوت ہے کہ ہر آمن والا بندہ گناہ کر کے ویسے تو جناب والا بننے دی وجہ تو بننے کو نہیں میں رہن دیندا ان دی وجہ کیا ہے ہن حضرت ابو بکر دا غلام ٹر تے پادری کنے ویندے پادری دے نوکر کو آدھے ونج کے میرے سردار دا پیغام اپنے پادری کو پجا تے اون پادری کو ونج کے آکھ میرا سردار آدھا پہ تیرے کنے گارنٹی ہے تیرے کنے کوئی ثبوت ہے تیرے کنے ہی شاید اتھینٹک کوئی جناب والا گارنٹی ہے کہ ہر آمن والا بندہ گناہ کرے سے تے ان دی وجہ تو پریشان تھی سے ہن پادری دا نوکر ون کے پادری کو آدھے قبلہ جڑا بندہ آیا کھڑے ان دے سردار دا حکم ہے تو سا کو رات نہیں جو رہن دین دے کیا تورے کنے گارنٹی ہے کہ ہر آمن والا بندہ گناہ کر کے ویسے کیا تو کو پتہ ہے کہ ہر آمن والا بندہ گناہگار ہو سے گناہ کر کے ویسے جی میرے پادری نے اے گال سنی پادری دی عمر بہت زیادہ ہی 100 سال کے نے ان دی عمر زیادہ ہی ان دے جڑے بھر بیٹے ہن اے لٹکیج کے اکھی دے اوتے آ گئے ہن وہ اپنے بھر بیٹے کو چاہتا بھر بیٹے کو چاہ کے اپنے نوکر کو آکھے اے جڑا بندہ آیا کھڑے ہی کو آکھ اپنے سردار کو جلدی سٹ تے گھنا تے اپنے سردار کے نے پوچھا تیرے سردار دا نا کیا ہے ہن عزیزان محترم پادری دا نوکر آ کے حضرت ابو بکر دے نوکر کو آدے ونج اپنے سردار دا نا پوچھا تے پوچھ کتھوں ہم دے پے وے کتھا ویندے پے وے حضرت ابو بکر دا جڑا غلام حضرت ابو بکر کے نے آیا پادری دی جناب والا جڑے سوال ہن سارے انہاں نے سوال دسے ہن پادری دا غلام ہی آ گیا انہیں پوچھے قبلہ تہاڈا نا کیا ہے حضرت ابو بکر نے فرمایا میرا نا ابو بکر ہے انہیں آکھے قبلہ کتھوں ہم دے پے وے آپ نے فرمایا مکے دے وچوں ہم دے پیسے قبلہ ویندے کتھا پے وے حضرت عمر نے فرمایا ملک شام ویندے پیسے اے سارے سوال جواب کر کے جویں پادری دا نوکر آیا اون کے اپنے پادری سردار کو آکھیا کہ قبلہ او جوان اپنا نا دسیندے ابو بکر تے دسیندے میں مکے دے وچوں آیا تے شام وچ ویندا پیاں پادری نے جویں ابو بکر دا نا سنیا پادری دی گردن جھک گئی تے گل مک گئی پادری نے آکھے جلدی کر ول ہوں کو چھڈوا ہوں دے نال کچھ الاؤں تے کچھ گلاؤں ہن جناب والا پادری دا نوکر حیرانوں پریشان ہے 20 سال تھی گئے این بندے اج تک کہیں نال کلام نہیں کیتا 20 سال دے بعد اج ایہی بندہ کہیں دے نال کلام کریندا پے جڑا آیا ودے کوئی عام ہستی کہنا ہو سے ایندا مقام ہی بڑا اعلی ہو سے ایندا مقام ہی بڑا اونچا تے مرتبہ ہی بڑا اعلی ہو سے المختصر صاحب حضرت ابو بکر گرجے دے وچ آ گئے پادری دے نال ملاقات تھی ہے پادری نے اپنے بھر بڑے اُتے چاہتے تے حضرت ابو بکر دا دیدار کیتا تے جویں حضرت ابو بکر کو ڈٹھوس والا ڈیدھا رہ گیا ہن ڈیدھا جویں کچھ وقت گزر گیا پادری حضرت ابو بکر کے نے سوال کرے نے قبلہ تورا نا کیا ہے حضرت ابو بکر نے فرمایا میرا نا ابو بکر ہے امدے کتھوں پے وے جناب والا آپ نے فرمایا مکے دے وچوں امدا پیوں گے قبلہ ویندے کتھاں پے وے حضرت ابو بکر نے فرمایا ملک شام ویندے پیسے جویں حضرت ابو بکر خاموش تھن تے پادری رو کے آدے اے مکے دے وچوں آمن والا اے دسا تیرا یار کوئی محمد ہے
تیرا کوئی یار محمد ہے یا کہنا؟ ابو بکر نے آکھیا ہاں ہاں میرا ایک یار ہے، اوندا نام محمد ہے۔ ہن جناب والا حضرت ابو بکر کے نے وہ سوال کریندا رہ گیا، حضرت ابو بکر جواب دیندے رہ گئے۔ حضرت ابو بکر جناب والا ان کو آدن یار میں اتھا رات رہنا آیا تا میں کو سوالیں دے وچ پا دیتے، وہاں کہ قبلہ میری عرضی ہے گو تواری مرضی ہے، یہ میں چھوٹی جائیں عرض کرنا چاہنا میں کو میں 1 منٹ دی موکل دیو۔ حضرت ابو بکر کے نے اجازت گندے تے صندوق دے وچوں کتاب چیندے، کتاب چاہ کے کھلیں دے تے حضرت ابو بکر صدیق کو آدے ہن تک میں سوال کریں دا رہ گیا تو سا جواب دیں دے رہ گئے وے، ہن آخری گال ہے یا میری عرضی ہے تواری مرضی ہے، میری یہ گال منو چاہ۔ حضرت ابو بکر نے فرمایا کیا آکھنا چاہندی؟ ہن جناب والا اون عرض کی قبلہ اپنے پیٹ مبارک تو کپڑا تے چاہو۔ حضرت ابو بکر نے جی میرے پیٹ مبارک تو کپڑا چاہتا، ایڈو جرا پادری ہے ایڈو حضرت ابو بکر صدیق دے پیٹ مبارک کو ڈٹھا بلا اورے کتاب کو ڈٹھا، کتاب بند کر کے روندا ہویا حضرت ابو بکر دے قدمے دے وچ ڈھے گئے۔ حضرت ابو بکر دے قدمے دے وچ ڈھے کے آدے وہ یارا اتھا پتہ نہیں کتنا عرصے تو بیٹھا، میں صرف عبادت ایک بہانہ بنائی بیٹھا۔ ابو بکر سن گئے تیرا مقام بڑا اعلیٰ ہے، تیرا مقام بڑا اونچا ہے، تیرا مقام بڑا مرتبہ بڑا اونچا ہے۔ حضرت ابو بکر نے فرمایا تے کو کی میں پتہ؟ پادری نے آ کہ اج تک آسمان تو اینجی کتاب ہی کہیں نہیں لتھی جندے وچ ابو بکر تیری گال نہ لکھی پئی ہووے، جیڑی کتاب لاندی رہ گئی ہے ہوں دے وچ تیرا تذکرہ تھیندا رہ گیا، ہوں دے وچ تیری گال تھیندی رہ گئی ہے۔ ابو بکر ہن سن میرا کوئی پتہ کہ نہیں میں کس ٹائم مر ونجا، دھوک فنا دی ہر کہیں لڈ ونجنے، میں پتہ نہیں زندگی میری کتنا ہے کتنا کہنی، پر میں میں ہاتھ بد کے عرضی کرے نہ پیا مہربانی کری جی میں مکے ونجے، مکے ون کے اپنے یار محمد کو میرا سلام ہی دیویں، اور سن گن آمن والے وقت دے وچ تیرا یار جرا محمد ہے او اعلان کرے سے میں خدا دا نبی ہاں۔ ابو بکر اون دے اوتے ایمان نہیں گھناویں تے اون کو میری عرضی بھی پجاویں تے عرض کری قبلہ بڑے عرصے تو گرجے دے وچ بیٹھا رہ گیا، عبادت دا بہانہ کریندا رہ گیا، اڈی کا تیری تکیندا رہ گیا، زیارت واسطے تیری سکدا رہ گیا۔ سونا قیامت علی دیوار میرے اوتے منت لاویں جی میں اپنے غلامے دی بخشش کرواویں تے میں کورلے جنت گھن کے ونجی۔ حضرت ابو بکر فرمیندن میرے دل دے اندر بے چینی پیدا تھی گئی ہے، میرے دل دے اندر جناب والا آرزو تے تڑپ پیدا تھی گئی ہے۔ حالے حضرت ابو بکر مسلمان کہہ نہ تھے ہن۔ المختصر حضرت ابو بکر صدیق ملک شام گئے، اتھا ون کے تجارت دا سامان ویچنے، غلام مکے دے وچ واپس آ گئے۔ مکے دے وچ آپ دی ملاقات ابو جہل دے نال تھی گئی ہے۔ ابو جہل آکھیا ابو بکر لگ دے کہ بڑے عرصے دے بعد مکے دے وچ آئے وے۔ حضرت ابو بکر نے فرمایا ہاں ہاں میں تقریباً 6 مہینے دے بعد مکے چایا کیونکہ میں ملک شام وچ رہ گیا۔ ابو جہل آکھے یار جرا تیرا یار محمد ہے۔ ابو بکر آکھے کیا گال ہے محمد کو کیا تھی گئے؟ ہن جناب والا ابو جہل آدے تیرا یار محمد آدے میں رات دے تھوڑے وقت دے وچ رات دے تھوڑے وقفے دے وچ میں جناب والا معراج کر رہا ہاں اور میں خدا دا نبی ہاں، جڑے سارے اے بت ہیں انہیں کو آدھے اے کوڑا ہے آدھے ایک خدا دی عبادت کرو، میں خدا دا نبی ہاں، میرے اوتے ایمان گھنو، قرآن دے اوتے ایمان گھنو، میں رب دا سچا نبی ہاں، رب کو من گھنو، میں شاہ عرب کو من گھنو۔ جی میں حضرت ابو بکر نے ابو جہل دی گال سنی تے حضرت ابو بکر کو پادری یاد آ گیا، جیری پادری نے گال ہی کیتی کہ تیرا یار جرا محمد ہو سے او ان قریب نبوت دا اعلان کرے سے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ابو جہل دی گال سن کے اپنے گھر والی سائڈ تے نہیں ویندے بلکہ جناب والا لجپال نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھر والی سائڈ تے چلے ویندن، وان کے پوچھدن کہ لجپال نبی کتھا ہیں؟ گھر والے آکھے کہ لجپال نبی ابو قبیس دی پہاڑی دے اوتے لوگوں کو تبلیغ کریندے پن۔ ہن جی ملے حضرت ابو بکر صدیق ابو قبیس دی پہاڑی تے گئے، لجپال نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اٹھی کے سینے نال لاتا، لجپال نبی نے فرمایا ابو بکر آ گئے ہو؟ حضرت ابو بکر نے عرض کی تھی جی یا رسول اللہ میں آ گیا۔ لجپال نبی نے فرمایا آؤ بہو۔ حضرت ابو بکر بیٹھن تے حضرت ابو بکر نے عرض کی تھی یا رسول اللہ جرا پیغام انہیں کو سنیں دے پے وے میں کوئی سنا وہ ہا۔ لجپال نبی نے حضرت ابو بکر کو تبلیغ کی تھی، لجپال نبی نے فرمایا ایک خدا دی عبادت کرو، ایک خدا دے اوتے ایمان گنو، بت توارے خدا کہنی انہیں دی پوجا نہ کیتا کرو، میں محمد خدا دا نبی ہاں، میں کو خدا دا نبی من گنو۔ حضرت ابو بکر کو پادری دی ساری گالی یاد آ گئیاں۔ جویں لجپال نبی خاموش تن حضرت ابو بکر نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جیرا خدا دا نبی ہوندے اوندے کنے کوئی نہ کوئی معجزہ ضرور ہوندے، لہٰذا مہربانی کرو میں کو کوئی اپنا معجزہ دکھاؤ ہا تاکہ تواڈی نبوت دا معجزہ دیکھاں تے تواڈے اوتے ایمان گھننا وا۔ ہن جڑی لجپال نبی نے گال کیتی میں اکھ نوٹھی بیٹھا جی میں اکھ کھولا میرے جملے دی قدر کرے۔ لجپال نبی نے فرمایا ابو بکر تو ٹھیک ہے اگر معجزہ دیکھنا چاہندی میں تے کو معجزہ ہی دکھا دے ساں، پر ابو بکر معجزہ دیکھن تو پہلے میں کو پادری دا حال تو سنیندی یا میں سناواں؟ شام والے پادری دا حال تو سنیندی یا میں سناواں؟ جویں لجپال نبی نے
جلال کیتی حضرت ابو بکر دی اکھ دے وچوں ہنج ایویں نکتن جویں سامن دا بادل برس دے لجپال نبی نے فرمایا ابو بکر ہور معجزہ دیکھنا چاہندی حضرت ابو بکر نے عرض کیتی یا رسول اللہ جلدی کرو نوکری بناو تے کلمہ ہی پڑھاو حضرت ابو بکر دے ایمان دا ایک خوبصورت واقعہ سماعت فرمائے وے اے او جوان دا پترا کہیں نے لجپال نبی دا معجزہ ڈٹھے چاندر دے دو ٹکڑے تھن تے ولا کلمہ پڑھے کہیں نے گوہ کو والیندا ڈٹھے تے ولا کلمہ پڑھے کہیں نے درخت کو ٹردا ڈٹھے تے ولا کلمہ پڑھے لیکن ابو بکر کائنات دا پہلا مسلمان ہے حضرت ابو بکر نے چند ٹرٹ دا دیکھ کے کلمہ نہیں پڑھا گوہ کو کلمہ پڑھ دے دیکھ کے کلمہ نہیں پڑھا درخت کو ٹر دے دیکھ کے کلمہ نہیں پڑھا بلکہ حضرت ابو بکر صدیق نے لجپال نبی دا علم غیب دیکھ کے کلمہ پڑھا لوگ اساڑے اتے اعتراض کریں دن قبلہ محمد کو نہیں جاندا کتھا مدینہ کتھا سروائی کتھا مدینہ کتھا سنجر پور کتھا مدینہ کتھا صادق آباد محمد کو نہیں دے سکدا کچھ نہیں دسا سکدا میں کہ کملا اپنی عقل دا علاج کرا جیرا محمد اج تو 1400 سال پہلے مکے دے وچ بیٹھ کے شام دی خبراں دے سکدے اج او محمد مدینے دے وچ بیٹھ کے سروائی والے کو بھی دیکھ سکدے انہیں کو بھی سماعت فرما سکدے عزیزان محترم او اگلی گال سماعت فرمو تے اپنے سینے کو مدینہ بناؤ سمے جاندی پیے تے سبحان اللہ الو جناب والا ایک مرتبہ صحابہ کرام دا مجمع کثیر ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی تیرے میرے لجپال نبی دے سامنے موجود ہیں لجپال نبی نے فرمایا لوگو اج تواڈے وچوں کوئی ایہو جیاں بندہ ہے جیندا روزہ ہووے حضرت ابو بکر صدیق نے عرض کیتی یا رسول اللہ میرا روزہ ہے لجپال نبی نے فرمایا اچھا تواڈے وچوں کوئی ایہو جیاں بندہ ہے جڑا نماز جنازہ پڑھ کے آیا کھڑا ہوئے حضرت ابو بکر نے عرض کیتی جی جی یا رسول اللہ میں الحمدللہ نماز جنازہ ہی پڑھ کے آیا کھڑا بلا لجپال نبی نے فرمایا اچھا تواڈے وچوں کوئی ایہو جیاں بندہ ہے جائیں اج مسکین کو کھانا کھوایا ہوئے جائیں اج مسکین دی مدد کیتی ہوئے حضرت ابو بکر صدیق نے عرض کیتی جی جی یا رسول اللہ میں نے اج مسکین کو کھانا بھی کھوائے تے مسکین دی مدد بھی کیتی ہے بلا لجپال نبی نے چوتھی دفعہ سوال کیتا لوگو اج تواڈے وچوں کوئی ایہو جیاں بندہ ہے جیڑا کہیں بیمار دی تیمارداری کر کے آیا ہوئے کہیں بیمار دی طبیعت پوچھ کے آیا ہوئے کہیں بیمار واسطے دعا کروا کے آیا ہوئے حضرت ابو بکر صدیق کھڑے تھی گن جی جی یا رسول اللہ آج میں بیمار پرسی بھی کر کے آیا ان دی عیادت بھی کر کے آیا اور میں بیمار واسطے دعا مانگ کے آیا پورے مجمع دے وچوں کئی ہاتھ کہنا چاہتا روزے دی واری آئی تھی حضرت ابو بکر دا ہاتھ اتے ہا مسکین دی واری آئی تھی حضرت ابو بکر دا ہاتھ اتے ہا جنازے دی واری آئی تھی حضرت ابو بکر دا ہاتھ اتے ہا جی میرے بیمار دی واری آئی تھی حضرت ابو بکر دا ہاتھ اتے ہا جی میرے چاری گالی لجپال نبی نے دسیاں لجپال نبی نے پوچھا تے حضرت ابو بکر نے چارے واری ہاتھ کھڑا کیتا لجپال نبی نے فرمایا صحابہ جے جنتی بندے کو دیکھنا ہوئے میرے یار ابو بکر کو دیکھ گھنے میں محمد زمانہ دینا پیا ابو بکر جنتی ہے اور جنت ویسے یارو اے حضرت ابو بکر دا مقام ہا اے حضرت ابو بکر دی فضیلت ہے رب دا سارے اتے کتنا کرم کہ رب کائنات نے اسا کو اپنے یار کو منن والا بنائے تے اپنے یارے دے یارے کو بھی منن والا بنا چھوڑیے ہاں جناب والا آؤ ہن آخری گال سماعت فرماؤ تے اپنے سبق دا اختتام پیار نال سبحان اللہ علیہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا لجپال نبی صلی اللہ تعالی علیہ وسلم دی زوجہ ہیں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی بیٹی ہے ایک مرتبہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے لجپال نبی دی خدمت عرض کی یا رسول اللہ اے جتنا آسمان دے اوتے تارے چمکدے پن اتنا کہیں دی نیکی ہو سن اتنا کہیں عبادت کیتی ہو سے کہیں دا اتنا نیکی ہو سن کیونکہ حضرت عائشہ صدیقہ پوچھنا چاہتے ہیں میرے ابے دا مقام کیا ہے بچپن دے وچ ہی حضرت ابو بکر لجپال نبی دے نال رہ گئے لڑکپن وچ بھی لجپال نبی دے نال رہ گئے جوانی دے وچ ہی لجپال نبی دے نال رہ گئے حضرت عائشہ صدیقہ دا پوچھن دا مقصد اے ہا کہ میں دیکھا تے صحیح میرے والد دا مقام کتنا ہے جی میں حضرت عائشہ نے گال کی تھی لجپال نبی نے فرمایا ہاں عائشہ میرا ایک صحابی ہے جیندہ نیکیاں انہیں تارے کے نے زیادہ ہیں جیندہ نیکیاں انہیں تارے کے نے زیادہ ہیں ہن جناب والا لجپال نبی کو پتہ ہا تارے دی تعداد کتنا ہے اساڈے مائکروسکوپ لاونی پوسے ساکو تے گنتی کرنی پوسے پر لجپال نبی نے این نہیں آ کہ 1 2 3 4 نہیں لجپال نبی نے کہ جتنا تارے ہیں انہیں تارے جتنا میرا ایک صحابی ہے جیندہ اتنا نیکیاں ہیں حضرت عائشہ نے عرض کی یا رسول اللہ او خوش نصیب صحابی کون ہے لجپال نبی نے فرمایا او حضرت عمر ہے عمر دے اتنا نیکیاں ہیں جتنا آسمان دے اتے تارے ہیں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے جی حضرت عمر دا نام سنیا نا تے آپ تھوڑیا منجھا تھیاں لجپال نبی نے فرمایا عائشہ منجھی کو تھی نہیں پئی ہیں حضرت عائشہ نے عرض کی یا رسول اللہ میں تا اے سمجھتی رہ گئی ہاں
کہ میرے والد تورے نال رہ گئے بچپن وچ لڑکپن وچ جوانی وچ بڑھاپے وچ ہر وقت تورے نال رہ گئے سونا میں تو یہ سمجھ دی رہ گیا کہ انہیں تارے دے برابر حضرت ابو بکر دنے کیا حسین پر انہیں تارے دے برابر تے حضرت عمر دنے کیا ہیں جرا لجپال نبی نے جواب دیتے کلیجے دے اندر ٹھنڈ پہ گئی ہے لجپال نبی نے فرمایا عائشہ عمر دیاں اتنا نے کیا ہیں جتنا آسمان دے اتے تارے ہیں اگر تو ابو بکر دی گال سننا سن گئے عمر دی ساری زندگی دی نیکیاں ایک سائڈ تے ابو بکر دی غار والی رات دی نیکی ایک سائڈ تے میرے ابو بکر دا مقام اے ہے حضرت ابو بکر دی فضیلت اے ہے اور جی میرے ہجرت لجپال نبی کرے دے پہ ہن نا تے حضرت ابو بکر صدیق جی میرے لجپال نبی دے نال ٹر دے پہ ہن کئی میرے حضرت ابو بکر صدیق اگوں آویں دے ہن کئی میرے پیچھوں آویں دے ہن کئی میرے سجی سائڈ تو آویں دے ہن کئی میرے کھبی سائڈ تو آویں دے ہن لجپال نبی نے فرمایا ابو بکر خیر ہے کئی میرے اگوں کئی میرے پیچھوں کئی میرے سجے کئی میرے کھبے ان دی وجہ کیا ہے حضرت ابو بکر نے عرض کی یا رسول اللہ دشمن دا کوئی پتہ کہ نہیں اگوں ہی میں واسطے امدا اگر تواڈے اوتے کوئی حملہ کرے تیر ابو بکر دے سینے تے لگے پیچھوں ہی واسطے امدا اگر کوئی حملہ کرے تو تیر ابو بکر دے سینے تے لگے سجی سائڈ تے ہی واسطے امدا اگر کوئی حملہ کرے تو تیر ابو بکر دے سینے تے لگے سونا کھبی سائڈ تے ہی واسطے امدا اگر کوئی حملہ کرے اگو ابو بکر ہوے سونا میرا دل آدا پے جان میری ہوے تواڈی حفاظت کرندا رہا تواڈی حفاظت کرندے میری جند نکل ونجے پر تو کو کچھ نہ تھیوے لجپال نبی نے سینے نال لاتا لجپال نبی نے فرمایا ابو بکر مبارک ہووی جویں زندگی دے وچ میرے نال ہے قیامت تک تے کو اپنے نال رکھاں تے مکو محمد نہ آکی ٹھیک ہے جناب والا اے صدیق اکبر دا مقام ہا اے آپ دی شان ہے اللہ رب العزت ساکو عمل صالح کرن دی توفیق عطا فرماوے صحابہ کرام دی سیرت صحابہ کرام دی صورت اور انہاں دے واقعات سن کے اللہ رب العزت انہاں دے نال سچی الفت تے محبت کرن دی توفیق عطا فرماوے آمین ثم آمین وما علینا الا البلاغ المبین